سبحان اللہ سبحان اللہ واہ رب دے مہمان دی آمد آمد ہے چن دی باران نال باران رحمت رم جم لائی ہے رب دے مہمان دی آمد آمد ہے بن کے محبوب خدا دا بیبیاں منا دے گھر آیا ایندا نام محمد ہوئے صحیح مطلب نے فرمایا ہاں صحیح مطلب نے فرمایا غسل جدا عرشاتے ہویا او ہستی اج آئی آمد آمد جدا کران دیدار عرشاں تو دنیا تے ملائکہ پورا علمان ملائکہ رل مل کے نغمے گامل رل مل کے نغمے گامل پڑھے درود خدا ہیں دیتے اتنا قرب الہی ہے رب دے محبوب دی آمد آمد ہے رب دے مہمان دی آمد آمد ہے ہن عرب دیا جتنیاں دایاں دستور مطابق آیا جیڑا سعید لیک جنا اللہ نے دور کرایا اللہ نے دور کرایا آخری ہے پیغمبر جی میں اوے آخری دائی ہے آمد آمد طور تے حضرت موسیٰ ونج رب دے نال علاوے نالین اتاریے موسیٰ خود اللہ سائیں فرماوے ہاں خود اللہ سائیں فرماوے پر محبوب تو عرشاں تے آنا لین بھی پائی مہمان دی آمد آمد تیری فریاد کیا اوقات کیا لکھ سے سیدی شان جیدی مدد رب خود کرنا وچ شان بیان قرآن وچ شان بیان قرآن بعد اپنے محبوب اپنے دی رب نے شان بدائی رب دے مہمان دی آمد آمد ہے رب دے محبوب دی آمد آمد ہے چن دی باران نال بہاراں رحمت رم جم لائی ہے
رب دے معبود دی آمد آمد ہے جس دی خاطر رب اکبر نے کل کائنات بنائی ہے رب دے معبود دی آمد